اللہ اللہ بول بندے، اللہ اللہ پیارا، اللہ اللہ بول بندے، اللہ اللہ پیارا۔ ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا، اللہ کو پکارا۔ اللہ اللہ بول بندے، اللہ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ وعلى آلہ وأصحابہ الذین أوفوا وحدہ۔ أما بعد فأعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الصلاة كانت على المؤمنین کتابا موقوتا۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ قابل صد احترام ذی قدر علماء کرام، ذی وقار احباب، اج دی اس سادی دینی محفل دا عنوان ہے سیرت سید البشر صلی اللہ علیہ وسلم۔ فاضل نوجوان فصیح اللسان بے فضل الجلیل جناب حضرت مولانا مفتی محمد اسماعیل صاحب حافظہ اللہ تعالی قرآن و سنت دی روشنی وچ جرے جواہر پارے پیش فرما چکے ہیں۔ اللہ کریم انہاں دے علم وچ، عمر وچ، جوانی وچ، حسن بیان وچ مزید ترقیاں اور برکتاں نصیب فرماوے۔ سیرت ایک بہت بڑا جامع لفظ ہے، گویا کہ اس لفظ دے اندر سمندر کوزے دے اندر بند ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دا مقام بیان کرو تمی سیرت ہے،
حضور دا ادب و احترام بیان کرو تاوی سیرت ہے، آپ دی رفتار تے گفتار تے کردار بیان کرو تاوی سیرت ہے، آپ صلی اللہ علیہ وسلم دا قول فعل تے عمل بیان کرو تاوی سیرت ہے، حضور صلی اللہ علیہ وسلم نال نسبت رکھن والی جیری شے دا وی ذکر خیر کیتا ونجے اسے دا نا آپ دی سیرت ہے۔ میں حضور سائیں دا ایک فرمان عرض کرنا ہے اس مناسبت نال، سنو۔ ان ابی الدرداء رضی اللہ تعالی عنہ قال اوصانی خلیلی صلی اللہ علیہ وسلم، آپ صلی اللہ علیہ وسلم دے جلیل القدر صحابی حضرت ابو الدرداء رضی اللہ تعالیٰ عنہ بیان کریں کہ مینو میرے پیارے دوست سجن آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے 3 چیزاں دی تاکید کی تھی۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ابو الدرداء رضی اللہ تعالیٰ عنہ 3 گلاں وچوں پہلی گل اوصانی خلیلی اللہ تشرک باللہ شیئا وَإِن قُتِلْتَ وَحُرِّقْتَ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، آپ نے فرمایا ابو الدرداء رضی اللہ تعالیٰ عنہ اللہ کریم نال ساری زندگی شریک کینوں نہ بناویں، اگرچہ تینوں قتل کیوں نہ کر دیتا ونجے، وَإِن قُطِعْتَ وَحُرِّقْتَ جسم دے تیرے ٹکڑے کر دیتے ونجن، زندہ تینوں اگ دے اندر جلا دیتا ونجے، اللہ نال شریک نہ بناویں۔ قرآن پاک دا انداز اے میرے سامنے 5واں پارا سورت دا نائے سورت النساء تے آیت نمبر 116 تے میں انگلی رکھی ہوئی ہے۔ فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَن يَشَاءُ۔ شرک کرے دے موت آ گئی تے بندہ شرک والے گناہ تو توبہ نہیں کر سکا، رب العالمین نے قتل معاف نہیں کرنا، تے شرک تو علاوہ جتنے بھی گناہ ہوئے اللہ کریم جندے واسطے 84 رحمت نال معاف کر چھڑے سی۔ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ تو مسئلہ پوچھا گیا، حضرت ایک بندے نے والد نو قتل کیتا ہے، قتل کرن دو بعد والد دی کھوپڑی اللہ کی دل جسم تو تے والد دی کھوپڑی نو صاف کر کے بھی شراب چنگھتیس، وہ شراب والی کھوپڑی چاہ کے بیت اللہ شریف دے سامنے پہنچ گیا ہے تے اپنے والد دی کھوپڑی دے اندر بھری ہوئی شراب بیت اللہ شریف دے سامنے بہ کے پیوے، اللہ کریم گناہ بھی معاف کر سکتے کہ نہیں؟ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمایا قتل کرنا بد والد نو قتل کرنا بد کھوپڑی لہامنا، کھوپڑی نو صاف کر کے انہوں شراب نال بھرنا تے وقت بیت اللہ شریف دے سامنے پہنچنا تے کعبے شریف دی دیوار دی چھان تلے بہ کے والد دی کھوپڑی دے اندر شراب پیونا، ہی کو گناہ نہیں، گناہ در گناہ، گناہ در گناہ، گناہ در گناہ۔ لیکن امام صاحب رحمت اللہ نے فرمایا اللہ معاف کرن تے آیا، ایک گناہ بھی اللہ معاف کر چھڑے سی، لیکن شرک والے گناہ دی کوئی معافی نہیں۔
7واں پارا سورت دا نام سورت الانام. یہ میرے سامنے آیت نمبر 83 کھلی ہوئی ہے. فرمایا وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا إِبْرَاهِيمَ. حضرت ابراہیم علیہ السلام دا اس میں گرامی ایک وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ. حضرت اسحاق علیہ السلام دو وَيَعْقُوب حضرت یعقوب علیہ السلام 3 وَنُوحَ علیہ السلام 4 وَمِن ذُرِّيَّتِهِ داؤد علیہ السلام 5 سلیمان علیہ السلام 6 ایوب علیہ السلام 7 یوسف علیہ السلام 8 موسیٰ علیہ السلام 9 تے ہارون علیہ السلام 10 زکریا علیہ السلام 11 یحییٰ علیہ السلام 12 عیسیٰ علیہ السلام 13 الیاس علیہ السلام 14 اسماعیل علیہ السلام 15 الیاس علیہ السلام 16 یونس علیہ السلام 17 لوط علیہ السلام 18 انبیاء کرام علیہم السلام دا اللہ نے کٹھا نا چاہیا ہے سورۃ الانام اس مقام وچ. اتنے اکٹھے نا انبیاء علیہم السلام دے پورے قرآن دے کہہ اور مقام تے نہیں. 18 انبیاء علیہم السلام دا نا چاہ کے اللہ کریم نے جری گل سنائیے تے سمجھائیے او ہن سناونی ہے. سورۃ الانام 7واں پارا تے آیت نمبر 88 دے اندر اللہ کریم نے نال چا فرمایا ہے. یہ آخری 70 صفحے دی 18 انبیاء کرام دا ذکر کرن تو بعد ولو اشرکوا لحبط عنہم ما کانوا یعملون. اگر بالفرد جرے انبیاء کرام دا اللہ نے ذکر کیتا ہے انہاں تو بھی ذرا برابر بھی شرک تھی ویندا انہاں دے سارے نیک کمال ضائع تھی ونجن ہا. لیکن یہ عقیدہ رکھنے دوستاں نے آخری ساہ تک اللہ دا ہر پیغمبر وڈے گناہاں تو ہی پاک چھوٹے گناہاں تو ہی پاک. گناہ کرنا دا بعد دا معاملہ ہے. اللہ پیغمبر دے دل وچ گناہ دا خیال بھی پیدا نہیں ہونے دا. اس دے باوجود ساری سریکی جنگ دے ناکھاں تھینوں دے سنا منہنوں ذکر انبیاء کرام دا کیتا ہے دے مسئلہ اللہ کریم نے سانو سمجھایا ہے. اگر تواڈے تو شرک تھی گیا نیک کمال تواڈے بھی نہیں بچ سکدے. 24 پارا سورت نام سورت الزمر. فرمایا کل فغیر اللہ تأمرونی اعبدو ایہا الجاہلون. آیت نمبر 64 سورت الزمر دے 24 پارا. آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ آپ دے دشمن دے مخالف حاضر تھی گئے. آمنہ دلال صلی اللہ علیہ وسلم اساں تواڈے نال صلح کرنا ہے. صلح تے چنگی شے ہے. کیویں صلح کرے سو؟ آکھن لگے ساڈے نال چلو تے جڑے 3 ساڈے وڈے وڈے دربارین. یہ میں آپ گل نہیں کی تھی قرآن پاک دا حوالہ ہے. سورت دا نام سورت النجم 27 پارا. یہ میرے سامنے رب العالمین دا قرآن تے آیت نمبر 19 تے بھی کھلنی ہوئی ہے حوالہ. فرمایا فرائیتم اللات والعزیٰ ومناة الثالثة الأخرى. آپ صلی اللہ علیہ وسلم دے مخالفین دے 3 وڈے وڈے دربار بابے لات دا دربار بابے منات دا دربار عزا فقیرنی دا دربار. آپ صلی اللہ علیہ وسلم آکھن لگے تساں ساڈے نال چل کے کہ ہک دربار نو خالی چم چھوڑو بوسا دیو چاہ تواڈی ساڈی صلح ہے. عربی دے لفظ استلم بعض آلہتنا
کہ ہیک دربار نو چمو چا ترے نا جرے میں قرآن پاک دے حوالے نال تورے سامنے پیش کیتے باقی بھی ہن چھوٹے موٹے چلو کوئی ہیک ہن غور اے کرنے دوستاں کہ اے ننے آکھا چادر چڑھاؤ اے ننے آکھا طواف کرو یا سجدہ کرو اس سلم خالی چمو چاہ تواڈی ساری صلح آپ صلی اللہ علیہ وسلم جواب نہیں دیتا کہ رب کائنات دی طرفوں جواب گھن کے جبریل امین نازل تھی گیا فرمایا قل فغیر اللہ تأمرونی اعبدو ایہا الجاہلون آیت نمبر 64 اعلان کرو میرے محبوب صلی اللہ علیہ وسلم اللہ تو بغیر مینو ہورا دی عبادت دی دعوت نے دے پے او نادانو وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ اللہ کریم دی میرے بھی وحی آ چکی ہے تے میرے تو پہلے جتنے بھی انبیاء کرام اللہ بھیجے انہوں تو بھی اللہ نے یو سنیہ بھیجائی کیا لَإِنَّ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ میرے حبیب صلی اللہ علیہ وسلم اگر بالفرد تواڈے تو بھی شرک تھی گیا تنے کمال تواڈے بھی سارے ضائع تھی ونجنن ایک کم میں نہ کر سکدا جیری آفر تساں کیتی ہے سلا لی ہور انداز سورت دنا سورت لقمان اے میرے سامنے رب العالمین دا قرآن دے 21واں پارا اللہ کریم تیرے قرآن پاک دے سمجھاون دے انداز سو قربان ونیا آیت نمبر 15 دے میں انگلی رکھی ہوئی ہے فرمایا وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا مکہ شریف وچ حضرت سعد رضی اللہ تعالیٰ جرے ویلے اسلام قبول کیتے تے والدہ بڑھڑی دھوپ دے اندر بہ گئی ہے وال کھول چھوڑن ضعیف العمر ہے آکھن لگی حضرت سعد رضی اللہ تعالیٰ نو میں کوئی شے کھامنی بھی نہیں تے پیمنی بھی نہیں تے دھوپ تے بیٹھی رساں جتنے تک تو اپنے پچھلے مذہب دے نہیں والا دا اسلام چھوڑ دے ایمان چھوڑ دے گرمی تے بعد عرب دی حضرت سعد رضی اللہ تعالیٰ بیان کریں گے میں بڑیاں منتاں کی دیاں کھامنا پیمنا شروع کرنے لگے نمتیان نہیں تھئی تے جیرے ویلے میں رستے تو گزرا لوگ مینو مینے دینے ہن اما جان دا قاتل ویندا پیے اما مرن دے قریبے اما دی گل منن واسطے تیار نہیں ایک دیوار بھی گزر گئی ہے دوسری دیوار میں منتاں کی دیاں اماں نے کھانا پیونا شروع نہیں کیتا دھوپ تو اٹھی گئے چھان تے باون تے تیان نہیں تھئی تیسری دیوار آ گئی ہے اما جان بلب تھی گئی ہے موت دے کریم لنگ گئی ہے حضرت سعد رضی اللہ تعالیٰ آکھن لگی حکم دی شرط اسلام چھوڑ دے ایمان چھوڑ دے آپ صلی اللہ علیہ وسلم دی غلامی چھوڑ دے اپنے پچھلے مذہب والے باندھے واپس آون حضرت سعد رضی اللہ تعالیٰ نو اما دے کول من کھلو دن دھوپ وچ اما سن تیری ہک جانے اگر تینیاں 1000 جانا بھی ہومن تے 1000 وار تو چیدی ہومیں تے ود فوت تھی ونیے 1000 جانا دی قربانی قبول کر سکدا 1000 جانا تینیاں قربان کر سکدا لیکن مسئلہ توحید چھوڑ کے شرک والے پاسے دوبارہ نہ آ سکدا اما سمجھ گئی ہے حضرت سعد رضی اللہ تعالیٰ پکا ہے کھانا پیمنا بھی شروع کر دیتا ہے تو چھوڑ کے چھان دے واللئیے اللہ کریم نے قرآن نے مقام نازل کیتا فرمایا وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا یہ حوالہ ہے
اگر والد تے والدہ تینوں مجبور کرن جو میں اللہ نال شریک بنا، دنیا دے معاملے دے اندر والدین نال نیکی دے بھلائی کرنی ہے، لیکن اگر والدین تیرے تو شرک کرنا چاہتے ہو میں والدین دی گل نہیں مننی، قیامت تک نہ قیامت تو بعد بھی قرآن پاک دی تلاوت تھی رسی، جنت دے اندر بھی قرآن پاک پڑھی دا رسی۔ اللہ نے قرآن پاک پڑھن والے نو فرماونا ہے اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا، قرآن پڑھدا وانیا تے جنت دی سیڑھیاں تے منزلاں تے چڑھدا وانیا، جنت دے اندر بھی قرآن پاک دی تلاوت تھی رسی۔ حضرت سعد رضی اللہ تعالی عنہ دے حق وچ نازل ہون والے اس مقام دی تلاوت بھی نال تھی رسی۔ آپ نے حضرت ابو الدرداء رضی اللہ تعالیٰ عنہ فرمایا جسم دے ٹکڑے تیرے کر دیتے ونجن، جیدہ تینوں سال دیتا ونجے بھا دے اندر اللہ کریم نال شریک تینوں نہ بناویں۔ ہن خیال دو دشمن ہیں، اگر دو دشمنوں بھی ایک مر گیا ہے تو دشمنی ختم، مر جو گیا۔ رام جناب جنازہ بناون واسطے تشریف گھن گئے تے رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے میت دا منہ کھول کے لعاب مبارک بھی انہیں منہ وچ پایا تے کرتا کوئی معمولی ہے، اے لعاب کوئی معمولی ہے، حضور صلی اللہ علیہ وسلم دے جسم نال لگا ہویا کرتا۔ میں سبق روک چھوڑا ہے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ دے گھر دے اندر مہمان آ گئے،
دسترخوان بچھا کے کھانا سجایا نے، مہمانا کھانا کھا دے، دسترخوان والا کپڑا میلا تھی گیا ہے۔ حضرت انس نے خادمہ نو فرمایا اے دسترخوان والا میلا کپڑا تنور بھا بلدی پئی بھا چا سٹ، مہمان پریشان تھی من لگے، اے کیا اسائیں کپڑے دے کھانا کھا دے میلا تھی گئے تساں سڑے دے پے ہو۔ حضرت انس مسکرا دے پین، خادمہ نے کپڑا لپیٹ کے بھا دے شولاں چا سٹے۔ تھوڑی دیر بعد حضرت انس فرمائے پتہ کر کپڑے دا۔ خادمہ جس ویلے بلدی بھا دے شولاں وچ جو کپڑے نو کڈھے، اللہ کریم نے ایک دھاگا بھی نہیں سڑن دتا۔ یہ کیا؟ حضرت انس رضی اللہ تعالیٰ فرماون لگے، ہجری وار میرے غریب خانے تے رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم مہمان بڑھ کے تشریف گھنے آن، اس کپڑے نال کھاون تو بعد آپ نے ہاتھ مبارک صاف کیتے آن، تے جڑن دے آم دے ہاتھ مبارک لگ گئے، کپڑا میلا تھی ونجے، مینوں پانی نال دھوون دی ضرورت ہی نہیں رہندی۔ بلدی ہوئی بھا دے شولاں چھٹوا چھڑے نا، اللہ شیشے تو دیا دا صاف کر کے ساکو بلا دے دے۔ اتھا تک کمیز پوری جسم نال لگی ہوئی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دا لوام مبارک بھی انہیں منہ وچ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نو اگے ہوئے عرض کرن لگے، حضرت کہندا جنازہ بناون لگے ہو، کیف تصلی صلاۃ الجنازہ، ایک کہندا جنازہ بناون لگے ہو، وہ بندہ ہے نا فوت تھیون والا کہ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ تے تہمت لئی آئی، ہر موقع تے مسلماناں نو دھوکا دیون دی کوشش کینی آئی، اساں بڑے دکھی ہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، اللہ میں نو صاف صاف اس دا جنازہ پڑھن تو منت نہیں کیتا۔ تھوڑا حوصلہ کرو، ٹھہر بنجو، ہمر پیچھو تے ہوئے نا، جنازہ شروع تھی ہے۔ جس ویلے آپ صلی اللہ علیہ وسلم فارغ تھے، اللہ نے قرآن دے مقام نازل کر دیتے، فرمایا ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین، آپ صلی اللہ علیہ وسلم نو اجازت نہیں، ایمانداراں نو اس گل دی اجازت نہیں کہ جدی موت شرک تے آوے اس واسطے بخشے دی دعا کرن اجازت نہیں۔ جرا فوت تھیا پی ہے نا میرے محبوب، ایک کلمہ پڑھدا ہے لیکن دل دے اندر شرک والا مرض موجود ہے، اتو کلمہ پڑھدا ہوئے تے اندر شرک والی بیماری موجود ہے، ایسے بندے دے جنازے پڑھن دی تے مغفرت دی دعا دی میں اللہ دے ہاں کوئی اجازت نہیں۔ ہن حالانکہ مر چکا ہے، اللہ دشمنی وقت ہی ختم نہیں کی تھی۔ آپ صلی اللہ علیہ وسلم حضرت ابو الدرداء نو فرمایا ٹکڑے ٹکڑے تیرے کر دیتے ونجن وین کو تیتا بہر رکھتا، جیتا تینو سار دیون، اللہ نال شریک نہ بناویں۔ حدیث پاکی چاہے قال النبی صلی اللہ علیہ وسلم مر رجلان علی قریہ، آ فرمینے دو بندے ویندے پہ ہن پچھلی قوماں دے سفر وچ، ایک وستی دے کولو گزرے، وستی والا روک گدے اساں تانوں نے ونجن دے، ساڈے دربار تے میلہ لگا ہویا ہے تے جڑا بندہ میلے والی دیواراں وچ اتھوں گزرے جتنے تونی دربار دے نا تے کوئی شے نہ دیوے اساں لنگھن نہ دیندے ہوندے، تساں دربار دے نا دے کوئی شے چڑھو اساں تو رستہ چھوڑ دیونا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں ایک مسافر پردیسی بول پیے لیس عندی شیئن، حدیث پاک دے لفظ، مہربانی کرو بستی آلے ہو، میرے کل کوئی شے نہیں ونجن دے ہو۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں بستی آلے آکھن لگے قریب ولو سبابا، ایک مکھی چنپ تے مار کے دربار دے نام تے دے چا اساں دے نو چھوڑ دیونا تے جے اگر ایک مکھی بھی نہ دیتی اساں تیرے وجود دے ٹکڑے ٹکڑے کر چھوڑنے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں
بندے نے مکھی پکڑیے مار کے دربار دے نام تے منت منوتی چ دتی فخلو سبیلا بستیاں چھوڑ دیتا ہے چلا من تینوں کچھ بھی نہیں آکھ دے تے دوجے بندے نو آکھن لگے تو بھی مکھی چا پکڑ تے مار کے دربار دے نام تے دے چا تینوں بھی اساں چھوڑ دینے ہیں دوجا بندہ آکھن لگا جان دے ٹکڑے کرا سکدا ایک مکھی بھی اللہ تو بغیر کہنے نہ تے نہ دے سکدا اساں تا قتل کر چھوڑنا ہے جان پیاری نہیں بندے دا جواب ہے جان قیمتی نہیں ایمان قیمتی ہے کشتگانے خنجر تسلیم را ہر سماعت غیب جانے دیگر است میں مر بھی گیا کیری پرواہ شہادت دی موت نصیب تھی منجنی ہے تے شہادت تو بعد شہید نو جنت والی اعلیٰ ترین زندگی نصیب تھی دی ہوندی ہے حضور صلی اللہ علیہ وسلم فرمیندے نا قتلو ہو بستیاں لاؤں بندے نو قتل کر چھوڑا تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جیرا بندہ دربار دے نا دے مکھی دے کے جان بچا کے نکل گیا ہے ہگری ہار موت آمنی اس جس ویلے موت آئیے داخل النار شرک تے موت آئیے توبہ نہیں کر سکا ہمیشہ ہمیشہ واسطے جہنم داخل تھی گیا تے جرے بندے جان دے ٹکڑے کروا چھوڑے شرک نہیں کیتا ایک مکھی بھی اللہ تو بغیر کے دینا تے نہیں دیتی شہید تھی من تو بعد داخل الجنہ جنت دا وارث بن گیا ترے وصیتاں وچوں پہلی وصیت حضرت ابو الدرداء رضی اللہ عنہ فرمینے اوصانی خلیلی اللہ تشرک باللہ شیئا وَإِن قُطِّعْتَ وَحُرِّقْتَ جسم دے ٹکڑے تھی منجنی جیدہ ساڑ دیتا منجے بھاویچ اللہ نال شریک نہ بناوے تے دوجی وصیت قال النبی صلی اللہ علیہ وسلم لا تترک صلاة مکتوبة متعمدہ فمن ترکہا فقد بریت منہ الذمہ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جان بجھ کے ایک فرد نماز بھی نہ چھوڑے جرے بندے نے جان بجھ کے فرد نماز چھوڑیے اللہ دا ذمہ اس تو الگ ہو گیا ہے اللہ اس تو بری ہے او جانے دیوں دا کم جانے 14واں پارا سورت نا سورت الحجر یہ میرے سامنے آیت نمبر 29 کھلی ہوئی ہے فرمایا فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِن رُّوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ اللہ کریم نے فرشتہ دے سامنے اعلان کیتا فرشتہ دی جماعت میں اللہ کریم حضرت آدم علیہ السلام دا جسم بناون لگا جیرے ویلے سارا جسم تیار تھی بنجے حضرت آدم علیہ السلام دا تے جسم تیار ہومن دو بعد اپنی پیدا کیتی ہوئی روح وچ پھونک دے ماں اسلام دا سجدہ کرنے میں سبق روک چھوڑے غور کرے ساتھی دل حاضر رکھے سجدہ کیرے ویلے کرنے وَنَفَخْتُ فِيهِ مِن رُّوحِي آدم علیہ السلام دے جسم روح پاواں تاں سجدہ کرے جتنے تو نہیں آدم علیہ السلام دے جسم روح نہ پاواں سجدہ نہیں کرنا کیوں اگر تساں فرشتہ نے آدم علیہ السلام دے خالی جسم دا سجدہ شروع کیتا خالی جسم نو پتہ نہیں لگنا کتنا اللہ نے میرا مقام بنایا ہے اللہ نے قرآن نال مسئلہ سمجھ آ گیا این جسم نو پتہ تاں لگدا ہوندا ہے جسم وچ روح موجود ہوئے یہ حوالہ ہے روح اللہ پا چھوڑی قرآن پاک دے الفاظ
فسجد الملائکۃ کلہم اجمعون، جتنے بھی اللہ دے فرشتے ہن سارا دے سارا کٹھا تھی کے رل کے آدم علیہ السلام دے کو سجدہ کیتا، لیکن سجدہ عبادت دا نہیں، عبادت دا سجدہ ہر شریعت وچ صرف اللہ کریم واسطے جائز ہے، اس نو سڈے دن تعظیم دا سجدہ، عزت واسطے ادب واسطے سجدہ، اے سجدہ عبادت دا نہیں تعظیم دا سجدہ ہے، آدم علیہ السلام دی عزت ودھاون واسطے، اکرام واسطے، احترام واسطے سارے فرشتوں نے سجدہ کیتا ہے الا ابلیس، ابلیس شیطان نے سجدہ نہیں کیتا۔ 15واں پارہ سورت دا نام سورت الکہف، اللہ کریم فرمائیں کان من الجن، یہ حوالہ ہے آیت نمبر 50، ابلیس جنہ وچوں آئی، اللہ فرشتہ نو حکم دیتا ہے سجدہ کرو، ابلیس ہے بھی جن، اس سجدہ نہیں کیتا، ہوں قرآن دا ہور انداز۔ 8واں پارہ سورت دا نام سورت الاعراف، یہ میرے سامنے آیت نمبر 12 کھلی ہوئی ہے، رئیس المفسرین سند المحدثین حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ، شیخ المشائخ سدے بڑے حضرت وہاں بچرا والے حضرت صاحب نے مقام حل کی دے قرآن پاک دا، اللہ کریم نے فرمایا ما منعک لا تسجدا اذ امرتک، ابلیس تے سجدہ کیوں نہیں کیتا آدم علیہ السلام دا، میں اللہ تینوں سجدے کرن دا وکھرا حکم دیتا ہے۔ انداز اے سمجھ آیا، فرشتہ نو اللہ نے وکھرا حکم دیتا آدم علیہ السلام دا تعظیمی سجدہ کرو، ابلیس نو وکھرا اللہ نے حکم دیتا تو بھی سجدہ کر، سارے فرشتہ رل کے سجدہ کیتے ہیں لیکن ابلیس نے نہیں کیتا۔ اللہ کریم نے فرمایا تے سجدہ کیوں نہیں کیتا؟ ابلیس آکھن لگا نا خیر منہ، میں آدم علیہ السلام تو چنگا ہاں، خلقتنی من نار وخلقتہ من طین، اللہ تے مینوں اگ وچوں بنایا ہے، آدم علیہ السلام نو مٹی جو بنایا ہی، میری شان زیادہ ہے، میں کیوں مٹی دے بنے ہوئے انسان دے سامنے سجدہ کراں؟ اللہ فرمایا فخرج، نکل ون جنت چوں، تے اپنے آم نو ڈٹھے تے ملہ دے حکم نو نہیں ڈٹھا۔ جرا سبق سنا منا، اللہ اعلان کی تو ابلیس نو جنت جو کڑھے دے ویلے وَإِنْ عَلَيْكَ اللَّعْنَةَ إِلَىٰ يَوْمِ الدِّينِ، یہ آیت نمبر 35 ہے سورت الحجر 14واں پارہ، قیامت تک ابلیس تیرے دے میں اللہ کریم دی لعنت وستی راسی۔ ابلیس نے ہیک تعظیمی سجدہ نہیں کیتا، عبادت دا سجدہ نا تعظیم تے عزت واسطے، ہیک تعظیمی سجدہ نہیں کیتا، قیامت ہونی اللہ ابلیس نو لعنتی بنا چھوڑا۔ تے جرا بے نماز روزانہ اللہ دے 70 سجدے نہیں کرے دا، تے سجدے بھی عبادت دے سجدے، بے نماز روزانہ 70 عبادت دے سجدے چھوڑی کھلوتا ہے، این دے تے اللہ دی رحمت کیویں آونی ہے؟ لوگ دکھی ہن، پریشان ہن، روندن۔ میں دنیا سفر کیتے ملک بیرون ملک، لوگ روندن سارے سامنے، ہنجو بہندن، حضرت فلاں پریشانی ہے، اے مسئلہ ہے، اے مسئلہ ہے، اے دکھ ہے، اے فلاں۔ جس ویلے اللہ کریم دے عبادت دے 70 سجدے بے نماز چھوڑ دیتے، اللہ دی رحمت گھر دے اندر کیویں آسی، کیویں سکون ہوئے، کیویں اطمینان ہوئے، کیویں اولاد فرما بردار ہوئے، کیویں روزی دے اندر برکت۔ او ویلا بھول گئے دوستاں نو جڑے بزرگ تشریف فرماؤ، گھر دا ایک بندہ کماندا ہے تے سارا گھرانا کھاندا ہے، ہن سارے بندے محنت مزدوری نہ کرن پوری نہیں پوندی، کیوں برکتاں چاہیاں گئیاں؟
کیوں رحمت تو محروم تھی گئے ہیں؟ جڑے بے نماز روزانہ 70 سجدے عبادت اللہ دے چھوڑ دیتے نا، ایدے کاروبار وچ، اولاد وچ، رزق وچ، اہل و عیال تے اہل خانہ دے اندر اللہ دیاں برکتاں دے رحمتاں کیویں آسن؟ ہر وقت دنیا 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 کیڑی شے ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا پچھلیاں قوماں وچ دو بندہ دا جھگڑا آئی زمین دے ٹوٹے اتے، چند مرلے چاکو ساری بولی، ایک بندہ کے زمین میں دیے، دوجیا کے مالک میں آپ صلی اللہ علیہ وسلم فرمین جھگڑا پہ کرے دینا نال جری زمین دا جھگڑا تے رولا آئی، کچی دیوار نال کھلوتی آئی، اللہ کریم نے کچی دیوار دی ایک اٹ نو اپنی قدرت نال بلوا دیتا۔ حدیث پاک انہیں حدیث پاک ساڈا ایمان اللہ کر سکتے ہیں۔ قرآن پاک دے الفاظ آخری پارا سورت دنا سورت البروج فرمایا فعال لما یرید، اللہ جیرا بھی ارادہ کرے اللہ کر سکتے ہے، رب العالمین نو روکن والی طاقت پیدا ہی نہیں تھی۔ اٹ بولے دی پئی ہے، اٹ وچوں آواز آئی اللہ دی قدرت نال، زمین دے ٹوٹے دے جھیڑا لاون والے ہو میرے تو پوچھو میں کون ہاں؟ یہ کیا؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا اٹ بول پئی ہے میں او بادشاہ ہاں جے پوری دنیا دے بادشاہی کی تھی، موت آ گئی، موت آمن تو بعد ورثہ مینوں زمین دے اندر دفن کر چھوڑا، سالہ سال گزر گئے، میں مٹی نال مٹی ہو گیا، برتن بناون والا آیا اس مٹی پٹیے میرے سرے بھی نال چاہ کے گھن گئے مٹی دے، برتن جب بنایا سا بڑی مدت تک میں برتن دی شکل دے اندر رہ گیا، برتن پرانا تھی ہے ٹوٹ گیا ٹھیکریاں بن گئیاں، میری وجود دی مٹی دے سرے بھی ٹھیکریاں بن گئے، اٹ بناون والا آیا اس مٹی پٹیے میرے چھوٹے چھوٹے سرے بھی نال چاہ کے ہن گیا، سالہ سال گزر گئے مدتوں دیاں مدتاں گزر گئیاں، اٹ بن کے میں قد دے اندر لگا ہویا، میں کیری شے نال گھن گیا جو تسا زمین نال گھن ویسو۔ حضور فرمیندن اے اٹ دی نصیحت سن کے دوہاں نے جھگڑا چھوڑ دیتا، ہر وقت دنیا دنیا مال۔ ضلع بکھر دے اندر ایک رئیس فوت ہویا، 1 لاکھ کنال دا مالک، 500 مربع، موت تو بعد رشتہ داراں اپنی زمینی دفن نسی کیتا، ایک پرے بندے دی زمینی دفن کیتا، اس میں نہ گھندا، جرے بندے دی زمینی دفن کیتا نے وہ قدرتی طور تے پاگل ہے، اللہ دی مرضی، وہ پاگل بندہ اس رئیس دی قبر نو آ کے تھلے مرے دا ہی پیرا نال جو میری زمین چو نکلدا کیوں نہیں، لاکھ کنال 500 مربع کوئی شے نال نہیں گھن گیا، اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے، سکندر جب چلا دنیا سے دونوں ہاتھ خالی تھے، پڑھ پڑھ تسبیح دنیا داری دی اتے داڑھی کیتی ہوئی چٹی، مسجد وچ کدی پیر نہ پاویں، نیوی قبر اندھاری ڈٹھی، مال یتیم دا ایویں کھاویں جویں لگے ترکاری مٹھی، حافظ یارا پتہ اس ویلے چلسی جس ویلے منہ تے آسیا مٹی۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حضرت ابو الدرداء رضی اللہ تعالیٰ عنہ اللہ نال شریک نہ بناویں، تے نمبر 2 جان بوجھ کے کوئی فرض نماز نہ چھوڑے، تے نمبر 3 حضور صلی اللہ علیہ وسلم فرمایا لا تشرب الخمر فإنها مفتاح كل شر، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، ساری زندگی شراب نہ پیویں، شراب دے نیڑے نہ ونجیں، سارے گناہاں تے برائیاں دی جڑ شراب ہے۔ اتھا بٹھیاں کھلیاں پئیاں، لوگاں کاروبار بنایا ہوئے ہے۔ سنو حضرت عثمان رضی اللہ تعالیٰ دی گل،
حضرت عثمان رضی اللہ عنہ بیان فرمیندے نے کہ پچھلیاں قوماں وچ صحابی رسول دی گل، پچھلیاں قوماں وچ ایک اللہ دا نیک بندہ ہے، ایک مائی آ گئی ہے، مہربانی کریاں ساڈے نال آ، میری مالکہ تینوں سڈے دی پئی ہے، میرے نال کیڑا کم ہے ہوندا کہ کوئی حق سج دی گواہی دیونی ہے تے مہربانی کر۔ اللہ دا نیک بندہ نال ٹر پیا ہے۔ حضرت عثمان رضی اللہ عنہ فرمیندے نے پہنچے جس ویلے محل وچ جی اندر تشریف گھناؤ تے او کمرے چ گیا ہے، پچھو نوکر نے دروازہ بند چا کیتا ہے، کمرے چ کمرہ آخری کمرے دے اندر گھن گئے، سارے دروازے باہروں بند کر دیتے نے۔ حضرت عثمان رضی اللہ عنہ فرمیندے نے حسین و جمیل عورت بیٹھی ہے تخت دے اوتے، آکھن لگی اللہ دا نیک بندہ تینوں پتہ بھی ہے کہ نہیں کیوں تینوں سڑوایا سے؟ جی آکھا گیا بھئی کوئی حق سج دی گواہی دیونی ہے کہ نہ ہو تو دھوکھا آئی، اس سامنے معصوم بچہ لیٹا پی آئی، اس نوں قتل کر تے یا شراب دا پیالہ بھرا پی آئی شراب پی تے یا خنزیر دا گوشت پیے پلیٹ وچ خنزیر دا گوشت کھا تے نمبر 4 یا میں حسین و جمیل عورت نال غلط کم کر، انہاں 4 کم جو ہی کم کرے سے تاں تیری جان چھٹ سکتی ہے۔ حضرت عثمان تے واپس نہیں مان سکدا، دروازے سارے لا کی نہیں۔ حضرت عثمان رضی اللہ عنہ فرمیندے نے اللہ دے نیک بندے نے سوچا ہے خنزیر کھاواں اتنا بڑا جرم، قتل کراں بہت بڑا گناہ، برا کم کراں کبیرہ جرم، چلو شراب پیواں چاہ باقی گناہ دے کماں تو بچ ونجاں۔ شراب دا ہک پیالہ پیون دی دے رہی سرور آ گیس، نشہ چڑھ گیا ہے، ہور شراب منگیس، انہاں دوجا جام دے پیالہ بھر دیتا ہے، شراب دے پیالے پی کے جس ویلے شراب دے نشے دے اندر مست ہو گیا ہے، حضرت عثمان رضی اللہ عنہ فرمیندے نے شراب دے نشے مست تھی کہ معصوم بچے نو ہی قتل کر بیٹھا، خنزیر دا گوشت کھا بیٹھا، حسین و جمیل عورت نال بھی برا کام کر بیٹھا۔ سارے بیماریاں دی گناہاں دی جرماں دی بنیاد تے جڑ تے چابی ہے، آپ نے فرمایا شراب، شرک نہ کریں ہک، نماز فرض نہ چھوڑیں 2، شراب نہ پیویں 3، اے تاکیداں 3 کیتیاں آپ صلی اللہ علیہ وسلم نے۔ میں سیرت دی مناسبت نال گلاں سنائیاں، اللہ حاضری قبول فرماوے۔ چاچی شمشاد ہونا کتا تشریف فرمائی نا، میں تورے والدین واسطے دعا گو ہاں جنہاں دے ایصال ثواب واسطے چاچے شمشاد صاحب ہونا اے اج دی اس دینی محفل دا اہتمام کیتا ہے۔ اللہ مفتی اسماعیل صاحب دی گفتگو اور میری معروضات تسا دوستاں دا سننا قبول فرما کے شمشاد صاحب دے والدین واسطے اعلیٰ درجات دا ذریعہ بناوے، اللہ مغفرت دا سبب بناوے، رب العالمین دنیا آخر دی بھلائیاں نال مالا مال فرماوے، دنیا آخر دی پریشانیاں تو اللہ محفوظ رکھے۔ ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف الرحیم رب اغفر وارحم وتجاوز عما تعلم انک انت العز الاکرم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتہ۔